سبحان اللہ میری آقا کریم علیہ السلام دی کھڑی اممہ میرے آقا کریم نے غلاموں کھڑی شان میں بیان کرا آقا کریم دی اممہ دی کھڑی شان دے مرتبہ میں توڑے سامنے بیان کرا میرے آقا کریم دی او اممہ جس آمنہ دے گھر دے وچ بیٹا پیدا ہوئے محمد ورگا جس دے کر بیٹا پیدا ہوئے اس دی شان کری شان ہوئی ہے میرے آقا کریم دے غلاموں کھان میرے آقا دی اماں جی میرے آقا کریم دے غلاموں میری ماں دا ذکر ہوئے تے میں راضی ہو جانا کبرا دی اماں دا ذکر ہوئے آپ راضی ہوں دے ہو آپ دی اماں دا ذکر ہوئے آپ راضی ہوں دے ہو آؤ اس اماں دا تذکرہ کریے